ایک دن حضرت جبریل علیہ السلام فرشتیاں نو لے کے حضرت نبی لوط علیہ السلام دے گھر آئے نے۔ اے مسلمانوں، اے جدو فرشتیاں دی جماعت آئیے حضرت لوط دے گھر اندر، اے بڑے حسین و جمیل نے، تے اے قوم لوطی قوم جڑی ہے نا، اے نوجواناں دے پیچھے، اے نا فرشتیاں دے پیچھے پیچھے آ رہی ہے، اے برائی دا ارادہ رکھ کے آ رہی ہے نا۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا جدوں فرشتے آئے نے حضرت لوط نبی دے گھر وال آئے نے نا، فلما جاء آل لوط المرسلون، فرمایا جدوں فرشتیاں دی جماعت آئیے گھر دے اندر، اے جڑے قوم لوط والے ظالم نے، اے نبی لوط علیہ السلام دے گھر دیاں دیواراں دے اوپر آ جاندے نے، برائی دی نیت دے نال آئے نے، اے بدکاری دی نیت دے نال آئے نے، گناہ دی نیت دے نال آئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے